باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، میں تہاڈا امانت علی صابر پنجابی بیٹھک چینل تو اج اسی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے بارے اس موضوع تے گل بات کران گے کہ آپ نو مدینہ شریف تو عراق دا سفر کرنے دی کیوں ضرورت محسوس ہوئی، اودیاں وجوہاتاں کی سن۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کیوں کوفہ دی طرف گئے؟ اتھے سب تو پہلے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دو حدیث پاک کوٹ کران گے، جہدے راوی حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ نے آپ فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے کہ میری سنت نو سب تو پہلے بدلن والا ایک شخص بنو امیہ دا ہوئے گا اور او دا نام یزید ہوئے گا۔ ایک اور دوسری حدیث پاک ہے جہدے وچ فرمان رسول ہے، آپ نے فرمایا میری امت عدل و انصاف تے قائم رہے گی، ایتھے تک کہ ایک شخص رکھنا انداز ہوئے گا، وہ بنو امیہ دا ہوئے گا، او دا نام یزید ہوئے گا۔ یہ حدیث پاک سن جڑیاں یزید دے اس فعل نو ظاہر کر رہی سی کہ وہ حکومت دین اسلام واسطے وہ دی حکومت ایک نقصان دہ طور پہ ابھر کے سامنے آئے۔ دوسری طرف ناظرین، جس وقت کسی انسان دا اللہ تعالیٰ نے مرنا یا شہادت پانا جس جگہ تے مقصود ہوئے، اللہ تعالیٰ او دے واسطے ایسے حالات، ایسے واقعات، ایسے سباب پیدا کر دینا ہے کہ انسان خود بخود اس جگہ تے پہنچ جاتا ہے۔ اسی طرح حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے نال یہ واقعہ پیش آیا جہدے وچ یزید دی حکومت ایک بہت بڑا کردار سی، کیونکہ یزید دی حکومت اسلام یعنی دین اسلام واسطے ایک بہت بڑا خطرہ بن چکی سی۔ لوگاں دی حالت ایتھے تک سی، اپنے یعنی کہ نسبتی رشتہ داراں نوں وی لوگ بھول گئے سن، نماز نوں ترک کر دیتا سی، اور لوگ اپنیاں ماواں نال، بھیناں نال، بیٹیاں نال شادیاں کرنا شروع کر دیتیاں سن، اور یزید خبیث نے 3 دن مسجد نبوی دے وچ اذان اور نماز نہیں ہون دیتی۔ اسی طرح مسجد نبوی دے صحن وچ بھی گھوڑیاں نوں بنیا گیا، سرکار دے ممبر اطہر تے ناپاکی دے چھٹے پے، اس طرح اودی حکومت دی کارکردگی نظر آ رہی سی۔ دوسری طرف جس وقت یہ صورتحال اہل کوفہ نے دیکھی، انہوں نے یزید دی بیعت تو انکار کر دیتا۔ کوفہ شہر دی ہسٹری کچھ اس طرح ہے کہ یہ 14 ہجری تو لے کے 16 ہجری تو بعد، جس وقت مسلمانوں نے قادسیہ دیاں فتوحاتاں تو بعد مسلمان عراق دے وچ رہائش پذیر ہو گئے اور اتھے انہوں نے رہنا شروع کر دیتا۔ تو حضرت ایک صحابی رسول حضرت سعد بن وقاص رضی اللہ تعالی عنہ عشرہ مبشرہ صحابی نے انہوں نے اس جگہ نو تلاش کیتا، اور جس وقت انہوں نے مدائن دی عراق دی آب و ہوا اچھی نہ لگی، اپنے فوجیاں نو اتھے سکونت اختیار کرنا تے گیا۔ لہذا 17 ہجری باقاعدہ طور تے حضرت سعد بن وقاص رضی اللہ تعالی عنہ اپنے ساتھیاں دے نال اتھے آباد ہو گئے۔ اس طریقے نہ یہ کوفہ شہر آباد ہوئے۔ کوفے دے لوگ حضرت علی کرم اللہ وجہ رحمت اللہ علیہ دے نال پہلے بھی آپ نے عقیدت رکھدے سن، آپ دے شیعہ سن۔ شیعہ دا معنی اتنے محبت کرنا والوں دے وچوں لیا جاندہ ہے، تے آپ دے نال بہت محبت کردے سی۔ جس وقت کوفے دے لوکاں نے یہ دیکھیا کہ یزید تخت نشین ہو گیا ہے اور انہوں نے وہی بیعت نہیں کیتی، اور اسی طرح انہوں نے پتہ چلیا کہ حضرت امام حسین نے بھی بیعت کو انکار کر دیتا ہے، اور آپ مدینہ شریف کو مکہ شریف کی طرف ہجرت کر گئے۔
بروایت تبری سلیمان بن سرد ایک آدمی ہے، کوفے دے وچ اس دے مقام دے وچ اہل کوفہ سارے کٹھے ہوئے اور کٹھے ہو کے ایک میٹنگ کیتی جہدے وچ سلیمان نے انہاں لوکاں نوں کہا کہ تہاڈی انہاں دے والد نال یعنی حضرت علی رضی اللہ تعالی عنہ نال بھی عقیدت سی اور حضرت امام حسین نال بھی عقیدت سی، لہذا تسی حضرت امام حسین دے مددگار بن جاؤ اور انہاں دے دشمن دے نال بھی اگر تسی لڑ سکدے ہو تو انہاں نال لڑائی کرو، لیکن اگر تانوں یہ خدشہ ہوئے کہ تہاڈی کمزوری یا بزدلی دا تسی مظاہرہ کرو گے تو پھر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ خط پا کے نہ بلانا اور انہاں دی جان نوں کسی مشکل دے وچ نہ ڈالنا۔ لیکن اہل کوفہ نے ساریاں نے مل کے آکھیا کہ اسی امام دے دشمناں نال لڑاں گے بھی اور انہاں تے اپنیاں جاناں بھی قربان کراں گے۔ اس طرح اہل کوفہ دا جس وقت اس چیز دا اظہار ہویا، انہاں نے ایک پہلا خط حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو لکھیا۔ اس خط دے وچ کچھ اس طرح دی تحریر لکھی، حضرت میر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات تو جو اس تو بعد یزید نے تخت نشینی اختیار کی تھی وہ دا ذکر سی، اور اس تو بعد یزید دی تخت نشینی دے ذکر تو بعد انہاں کوفیاں نے اس خط چ اپنی طرفوں یہ چیز لکھی کہ حضرت تسی ساڈے کول تشریف لے آؤ، کیونکہ اس وقت ساڈے کول کوئی امام نہیں، تہاڈے آن نال سانوں بھی سچ دی حمایت حاصل ہو جائے گی۔ اس وقت دمشق دا گورنر نعمان بن بشیر ہے، جہدے نال اسی نہ تے کوئی نماز پڑھنے ہیں، نہ ہی عیدگاہ جانے، نہ ہی کوئی جمعے دی نماز پڑھنے ہیں، لہٰذا جس وقت سانوں تہاڈا اس چیز دا پتہ چل جائے گا کہ تسی تشریف لے آ رہے ہو تے اسی انہوں بھی مجبور کر دیاں گے تاکہ وہ بھی شام دی طرف چلے جائے۔ اس طرح پہلا خط جیڑا عبداللہ بن دال، عبداللہ بن سبی حمدانی دے ہتھیں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو کیا 10 رمضان سن 60 ہجری نو مکہ شریف سے پہلا خط ملیا۔ اس تو بعد 2-3 دن بعد تقریباً 53 عرضیاں ہتھاں نال لکھیاں ہوئیاں جنہاں دے اتے 1 یا 2 یا 3 یا 4 بندیاں دے سائن سن، وہ آپ تک پہنچیاں۔ یہ جڑے خط سن یہ تقریباً 3 بندیاں دے راہیں 2-3 دن دے اندر آپ دے کول یکے بعد دیگرے آندے رہے، اور اس تو بعد بھی کچھ خاص لوگ آپ نو چٹھیاں لکھ دے رہے۔ آخری خط جڑا آپ نو ملیا وہ ایک شخص جدا نام ہانی بن ہانی، وہ شخص دا نام ہانی بن ہانی سبی اور سعید بن عبداللہ حنفی دی راہیں آپ دے کول پہنچیا۔ جس وقت آپ نے انہاں خطاں نو دیکھیا اور اہل کوفہ دی عقیدت اور محبت دے جذبات نو پڑھیا تے آپ نے ایک خط اہل کوفہ نو لکھیا۔ وہ دے وچ یہ ذکر کیتا کہ میں تہاڈے جذبات دی قدر کرنا وا جڑے تسی مینوں خط لکھے نے، لہذا اس چیز نو جانچن واسطے میں اہل کوفہ اپنے چچا زاد بھائی مسلم بن عقیل نو پہلے بھیج رہا وا تاکہ اہل کوفہ دے حالات دا پتہ چل سکے، اور اس تو بعد پھر میں تہاڈے کول بہت جلدی پہنچ جاواں گا۔ برادران اسلام، یہ وہ خطوط سن جنہاں دی روشنی آپ نے اپنے بھائی مسلم بن عقیل نو اپنے یعنی کہ کوفے دی طرف روانہ کر دیتا۔ حضرت مولانا محمد سعید محمد نعیم مراد آبادی رحمت اللہ علیہ اپنی ایک تحریر لکھتے نے، یہ بے شک گل واضح طور تے کھلی ہوئی سی کہ
کہ حضرت امام حسین دی شہادت دی خبر سی، چرچے سن، اور یہ بھی گل ڈکی چھپی نہیں سی کہ اہل کوفہ دیاں بد اہلیاں دا، انہاں دی بد عہدیاں دا، وعدہ خلافیاں دے پہلے بھی تجربے ہو چکے سن، لیکن جس وقت یزید دی حکومت آئی اور یزید دی حکومت اور سلطنت نے دین اسلام نو نقصان پہنچایا اور انہاں نو دیکھ کے اہل کوفہ دے لوکاں نے اودی بیعت نہ کیتی، اور اس صورتحال وچ جدوں کوئی ایک ظالم فاجر ظلم کرنے والا بادشاح دی بیعت لوگ کرنے تو انکار کر دیں اور وہ کسی دوسرے جیڑا اہل استحقاق ہوندا ہے، اس دے حقدار ہوندا ہے، انہوں بیعت دی درخواست کرن، اس شخص تے لازم ہو جاتا ہے کہ انہاں دی درخواست نو قبول کرے۔ اس طرح ہی حضرت امام حسین دی صورتحال سی، آپ نے انہاں دی درخواستاں نو قبول کیتا، کیونکہ اگر آپ انہاں دی درخواستاں نو قبول نہ فرماؤندے تے پھر اس چیز دا مطلب سی کہ آپ بھی اس قوم نو اس جابر حکمران دی رعیت دینا چاہتے سن، لہذا آپ دے کول کوئی ایسا شرعی جواز نہیں سی جس دی بنا تے نہ آپ انہاں دی درخواستاں نو ٹھکراؤندے، نہ قبول کرتے۔ اور زیادہ تر آپ نو اس وقت تقویت ملی جس وقت حضرت مسلم بن عقیل نے کوفہ جا کے سارے حالات لکھے امام نو کہ اے امام، کوفہ والے حالات بہتر نے، کیونکہ 12,000 کوفیاں نے حضرت امام حسین دے بحاف تے حضرت مسلم بن عقیل دی بیعت کر چکے سن۔ جس وقت امام نو ایک خط ملیا اپنے چچا زاد بھائی مسلم بن عقیل دا، تو پھر آپ دے کوئی شرعی جواز نہیں سی کہ آپ انکار کر دے کوفیاں دی درخواست دا، لہذا آپ نے فیصلہ فرما لیا کہ میں عراق دا سفر کراں گا۔ بے شک ایدی مخالفت بہت زیادہ صحابہ اکرام نے کی تھی، جنہاں دے وچوں عبداللہ بن عمر، حضرت سعید اور دوسرے جید صحابہ اکرام سن۔ انہوں نے امام نو بہت روکیا کہ اے امام، تسی کیوں بضد جے؟ یہ اہل کوفہ دے لوگ دینار تے درہم دے لوگ نے، یہ تیاڑے نال بے وفائی کرنگے، یہ وہ لوگ نے جڑے تیانو بلا رہے ہیں اور بلا کے یہ حکومت دے نال مل جانگے، اور ملن تو بعد اور تیاڑے خلاف جنگ کرنگے۔ لیکن حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ اکرام نو فرمایا کہ میں خواب دے وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت فرمائی ہے، اور آپ نے میرے ذمے ایک کام لایا ہے، وہ کام میں کر کے رواں گا، خواہ یہ وچ میرا نفع ہوئے یا نقصان ہوئے، اور بے شک اس حد تک ہو جائے کہ میں اللہ دی بارگاہ جا ملا۔ برادران اسلام، یہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے کول اس وقت کوئی شرعی عذر نہیں سی کہ آپ نے اس بنا تے اہل کوفیاں دی درخواستاں نو قبول کیتا اور کوفے دا سفر اختیار کیتا۔ اللہ تعالی سانو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے مقام نو سمجھن دی توفیق عطا فرمائے، اور یزیدی طاقتاں نو بھی آپ دی شان نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ یہ دے نال آمین ناصر اللہ تعالی خدا حافظ۔